بات، بڑی اہم اور تربیتی بات، اپنی مسجد دے امام نال محبت کرو، صرف لوجہ اللہ، کد لئی؟ لوجہ اللہ، اپنے اللہ دی رضا دی خاطر۔ مسجد دے خطیب نال پیار کرو، وڈے وڈے علماء نال بھی محبت کرو، لیکن جڑے مسجداں دے کاری نے نا، مسجداں دے امام نے، انہاں نال بہت زیادہ محبتاں کریا کرو، واللہ یہ درویش لوگ جے، اللہ دے ولی لوگ جے۔ کدی سوچو ہاں تانوں جے 5 ٹائم دیاں اذاناں دینیاں پین تے 5 ٹائم نمازاں، ایک کڈی سخت ترین ڈیوٹی ہے، لیکن میری اکھاں چ آنسو نے کہ اج دا مسلمان اپنے مولوی دے نال چپڑاسی نالوں بھی پیڑا سلوک کردا ہے، چپڑاسی نالوں بھی۔ تھوڑی تنخواہ ہے مسجد دے امام تے کاری دی، چپڑاسی بھی کوئی 18,000 20,000 لیندا ہونا ہے۔ انہاں دے نال محبت کرو، اے لوگ تواڈے جنازے پڑھان والے نے، اے لوگ تواڈیاں نمازاں دے امام نے۔ یہودیاں والی بولی نہ بولو، کافراں والی بولی نہ بولو، مولویاں تے کیچڑ نہ اچھاؤ، چھوڑ دو انہاں باتاں نوں، ہر بندے نے اپنا حساب دینا ہے۔ انہاں نال محبت کرو، انہاں تے خرچ کرو، انہاں دی خدمت کرو، چوری چھپے جو انہاں نال محبت آمن کر سکتے ہو کرو، رب تہاڈی کنڈ نہیں لگن دے گا۔ اے چوتھی گل جے جڑی میں سعودیہ تو سکھ کے آیا، اور میں تہاڈے سامنے ایک پوری زندگی دا شیڈول ہے 15-20 منٹاں دے اندر بیان کر دیتا ہے۔